معصوم پہ فرمیندے چار موقع ایسے جدا رحمت دے دروازے کھلے ہوندے تیرے منگنے چ دیر ہے، مالک دے قبول کرنے چ دیر کوئی نہیں۔ تمام رحمت دے دروازے کھلے ہوندے۔ پہلا موقع جدا کہ مومن اور مومنہ دا نکاح پڑھیا جا رہا ہوگی، نکاح دی محفل ایجاب و قبول ہو رہے، حق مار مقرر ہو رہے، خطبہ پڑھا جا رہے، دعائیں خیر آکھی جا رہی ہے، سیجے پڑھے جا رہے ہیں۔ یہ جیڑا لازہ نکاح دا لازہ فرمایا رحمت دے دروازے کھلے ہوندے تیرے منگنے چ دیر ہے، خالق دے عطا کرنے چ دیر کوئی نہیں۔ بندے جنتریاں ودے ودے ہوندے کوئی نیک تاریخ دسو، اقرب نہ ہوئے، شہادت نہ ہوئے، نحوست نہ ہوئے۔ بڑے بندے 6 مہینے شادیاں لیٹ کیتی ودے ہوندے، پیر اور آکھے مولانا صاحب آکھے فلانی تاریخ بڑی نیک ہے، اس تو علاوہ شادی نہ کریں۔ مہادرانہ جدہ نچاونے کنجرین وگامنے ڈھولیں، نیک تاریخاں ویکھن دی کیڑی ضرورت۔ بندے جے کنجریاں نچاونی ہوئے دھی پتر دی شادی تے شراب چلنی ہوئے تے بے حجابی تے بے حیائی تے بندہ ڈیریاں ویدہ ودہ ہوئے، اکھرا والی نہ غصت وڈی ہے یا شراب، اکھرا والی نہ غصت وڈی ہے یا کنجریاں نہ چامنیاں۔ وہ بندہ نیک تاریخہ تاں ڈھوڑے جو آل محمدی شریعت دے مطابق بندے شادی کرنی ہوئے۔ اس واسطے فرمایا پہلا جدہ نکاح پڑھیا جا رہے ہو، اے عام مرحلہ نہیں، 4 موقع تے ولیمے دا حکم ہے جنہ جو ایک شادی دے موقع۔ ولیمہ دے مطلب ہوندے کھانے دی دعوت، گھر نواں بناؤ، کھانے دی دعوت لوگاں نو کرو۔ حج کر کے آئے، اسا تا حاجی دی روٹی پکانے آئے نا، برادری کبڑی ویسی شریعت آدھی ہے حاجی دا کام ہے مومنہ دی دعوت کرنا۔ اللہ تینوں بیت اللہ دی زیارت نصیب کی تھی، سونا گھر بنائے، اللہ عزت اللہ گھر دیتے ہی اتھے حکم ہے ولیمہ کرو، مومنین نو دعوت دے کے کھانا کھواؤ تاکہ اس گھارے برکت پیدا ہوئے۔ پہلا موقع کہ مومن اور مومنہ دا نکاح پڑھیا جا رہے ہوئے، تیرے منگنے چ دیر ہے، خالق دے عطا کرنے چ دیر کوئی نہیں۔ اے اولازہ ہوندے جدہ رحمت دے سارے دروازے کھلے۔ دوسرا معصوم نے فرمایا جدہ باران رحمت نازل ہو رہی ہوئے، بارش اے لازہ اندے بھجدیاں دھرکدیاں نہ گزار چھوڑیا، کپڑے کنجوتے، منجیاں کنجوتے، جانور بنو، ہاں ٹھیک ہے، لیکن اے دے نال نال ایو لمحے جدہ پہلا قطرہ بارش تا نازل ہوئے ادو رحمت دے دروازے کھلے ہوندے۔ فرمایا جڑی دعا قبول نہ پئی ہوندی ہوئے، وسدی بارش جو دعا مانگ، خالق تیری دعا قبول کرے سی۔ تیسرا موقع فرمایا جدہ گھارے چاہ بڑھڑا بابا بیٹھے، بڑھڑی ماں بیٹھی ہے، ضعیف ماں باپ دے چہرے تے نگاہ پبی خوش ہوئیں، رحمت دے دروازے کھول ویندے، ماں پیو دا چہرے ہی ویدھا رہو، دعائی منگدہ رہو، تیرے منگنے چ دیر ہے، خالق دے عطا کرنے چ دیر کوئی نہیں۔ تے گبرو ودا دوے پتنیے بڑھ لاؤن کدا مگرو لاسی، علاج کر کر کے مر گیا ہے، تے بابا علاج گولی دا پیسہ چا منگے تا جوان دا غصہ نہیں اتر دا، چوتھے دیڑا دے ہون میں اپنے پالا۔ اور ہیں کتنی ایسیاں بدبخت اولادن۔ فرمایا گارج بیٹھو یا بڑھڑا انجئی جی میں امت نبی بیٹھا ہوئے۔ کہ توجہ فرمائیے جناب نے، 70-80 سال دا ضعیف نہیں بیٹھا، تیرے گھارج انجے دا مقام جی میں امت نبی بیٹھا ہوئے۔ دعا الوالدے لے والدے ہی کا دعا نبی لے امتے، جدہ دنیا دے دکھ ویڑ وینی انہاں بڑھڑے ماں پہ انہوں آکھیا کر تیرے حق کے جو دعا کریں۔ فرمایا اے بابا دعا نہیں کر رہا، اللہ دے دربار ہے جی میں عظمت ہے جی میں نبی امت دے حق کے جو دعا کر رہا ہوئے۔ فرمایا تیسرا موقع گھارے چاہویں ضعیف ماں باپ دے چہرے دی زیارت کر،
رحمت دے دروازے کھل ویندے دعا منگ چوتھا موقع اذان و اقامت دے درمیان دا لحظہ اذان ملیے مسلے سدھے کر دیاں صفاں میں چھیندیاں وضو کر دیاں سجدے گاہ رکھ دیاں صف بن دیاں 1 2 3 4 5 منٹ لگ ویندن اے لازن و غفلت ہی نہ گزار فرمایا اذان و اقامت دا درمیان دا لحظہ رحمت دے دروازے کھلے ہوندن تیرے منگنے چ دیر ہے مالک دے عطا کرنے چ دیر کوئی نہیں